کہ فَلَعَلَّكَ طَارِئٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اے میرے محبوب پیغمبر، تسی شاید قرآن سنا لیا اپنی جان مشقت ہلاکت اندر پا دے ہوگے تے محبوب دی گھبرانا نہیں دے وعدہ سوف یعطیک ربک فترضی۔ اے ایمان نہیں ملے آندے تسی پریشان نہ ہویا جے، تہاڈا رب تانوں اینا عطا کرے گا کہ محبوب دی تسی راضی ہو جاؤ گے۔ کہ میرے آقا فرماتے ہیں رب العالمین کے سامنے اللہ مینوں کچھ نہیں چاہیدا، مینوں تے اے چاہیدا ہے کہ میرا کوئی امتی جڑا وے جہنم دے وچ نہ جاوے، میرا کوئی امتی جڑا وے اے جہنم دے وچ نہ جاوے۔ میرے محبوب نے لوگاں دے تانے بھی برداشت کیتے اور لوگاں دیاں گالیاں بھی برداشت کیتیاں، لوگاں دے میاں اپنے ہاڑے بھی برداشت کیتے، لیکن میرے آقا جتھیاں جا کے تبلیغاں کرتے، لوگوں منہ تے بھی توہین تے گستاخی کرتے، لیکن اللہ دے پیغمبر انہاں دے نال دی نرمی وہا دیندے۔ اللہ 9 ہجری مدینہ منورہ دے اندر عبداللہ بن ابی منافق اتو ایماندار دل جو کچھ ہو رہے سامنے پیغمبر دے ساتھی ہون کا اعلان کرتا ہے، جب بعد اندر وہی مخالفت کرتا ہے۔ 9 ہجری دے اندر اے جسلے مرن لگانا اے مردیاں رب العالمین دیا نے عبداللہ بن ابی منافق تے اے دا بیٹا بھی عبداللہ او پیغمبر علیہ السلام دا سچا صحابی ہے۔ تے جسلے مرن لگا تے کہہ لگا عبداللہ میری گل سن لے، جدوں میں مر جاواں تے اپنے پیغمبر کو کہہ دیں کہ میری نماز جنازہ پڑھا دے آلے تے باپ نو بیٹے نو باپ دا سارا پتا ہے سی کہ اندروں ہو دے تے اتنوں ہو دے۔ کہہ لگا باجی ذرا اپنی کرتوتاں تے دیکھو تے مینوں جنازے دیا وصیت کر جانا وا، ذرا میں اپنی کرتوتاں تے سنو۔ اللہ کے پیغمبر علیہ السلام خطبہ شاد فرما رہے ہیں، اے بھی ممبر دے برابر کھلوتا ہویا وے، اللہ کے پیغمبر تبلیغ کرتے ہیں، اتو ایمان لا دے کہ لاجب اللہ کے پیغمبر نے قرآن سنانا بھر گیتا کہ عَلَى يَقُولُونَ لَئِن رَجَعْنَا إِلَى الْمَدِينَةِ لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ۔ اور لوگوں آج دے عزیز دے خطبہ سنیا، جدوں اسی مدینے جاواں گے نا اسی عزت والے لوگ تے اسی ذلیل لوگاں نوں مدینے نکال دواں گے۔ اللہ کو تو ہو تیری جو میرے آقا سے بہت ہو گیا۔ عبداللہ آئے اور پیغمبر علیہ السلام نو کیڑا دکھ نہیں دیتا۔ ایز عبداللہ بن ابی نے اور جنہی سیدہ عائشہ دے تے تہمت لگی سی او دا صدقہ بھی اے عبداللہ بن ابی منافق ہے دی۔ اللہ دے پیغمبر ہے تے جانتے نہیں کر، لیکن آقا پریشان ہو گئے۔ عائشہ
عائشہ صدیقہ دے بارے اللہ دے پیغمبر رضی اللہ تعالی اللہ دے پیغمبر پریشان ہو گئے، میرے آقا علیہ السلام